خالق و مالک حقیقی دی حمد و ثنا اور آقا دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ شریف دے اندر درود شریف دا نذرانہ پیش کرن تو بعد عاجزانہ مسکینانہ فریاد ہے کہ مولا تعالی جل شانہ نفس و شیطان انسان دے ہر شر فتنے تو اپنی رحمت دی دائمی پناہ نجات عطا فرماوے۔ اللہ تبارک و تعالی اپنے سونے محبوب دے جوڑیاں پاکاں دا صدقہ جسمانی روحانی زمینی آسمانی ناگہانی آفات مصیبات بلیات مہلک امراض تو دینی دنیاوی اخروی گھاٹے خسارے تو اپنی رحمت دی دائمی پناہ نجات عطا فرماوے۔ اج دے اس خطبہ جمعۃ المبارک دا عنوان غزوہ احد اتفاق بن گیا ہے کہ 17 شوال المکرم نو جنگ احد دا مارکا وجود چاہے، اگرچہ بعد مورخین نے تاریخ دے اندر اختلاف فرمایا ہے، لیکن جمہور مورخین دے نزدیک جنگ احد دا مارکا 17 شوال المکرم نو ہی وجود چاہیے، یعنی جنگ احد دی لڑائی صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دے اتے بڑے بڑے امتحانات آئے نے، لیکن انہوں نے کسی مقام سے بزدلی نہیں کی تھی، بزدل نہیں ہوئے، ڈرے نہیں، پیچھا قدم نہیں ہٹایا، باویں جو بھی بنی ہے بھوک آئی ہے دکھ آیا ہے سکھ آیا ہے، حالات جو بھی بن گئے نے انہاں مردان خدا نے ہمیشہ قدم اگیں بڑھایا ہے، پیچھا نہیں ہٹایا۔ اور یاد رکھیا جی کہ امتحانات ہمیشہ اللہ تبارک و تعالی دے پیارے لوگاں تے زیادہ ہوندے نے، سب تو زیادہ تکلیفاں تے امتحانات جڑے نے وہ اللہ دے نبیاں تے آئے، جنہ بندہ رب سونے دے قریب ہوندا جاندا ہے، جنی قربت لبدی ہے اننے زیادہ امتحان شروع ہو جاندے، اور عوام الناس دی نگاہ دے اندر یہ سختیاں ہوندیاں نے، تکلیفاں ہوندیاں نے، امتحانات ہوندے نے، لیکن انہاں عاشقاں صادقاں دی نگاہ دے وچ یہ اصل مزہ ہوندا ہے، اصل چاشنی اور اصل مزہ جڑا ہے انہاں نوں اے نہیں دکھاں تکلیفاں دے اندر ہوندا۔ توجہ ہے نا، وہ اپنے واسطے سمجھتے ہیں کہ جی اصا سوکھ رہیے نا تو مڑ مولا سونے نے سانو قبول ہی نہیں فرمایا، تے جے وہ قبول فرما لوے تو پھر اصا ہمیشہ باویں دکھ ہی رہ جائیے پر سونا راضی رہے تو سارے دکھ ہی سکھ نے۔ جنہ دکھاں وچ او ساڈا دل بر راضی، او جنہ دکھاں وچ او ساڈا دل بر راضی، سکھی انہاں تو وارے، جنہ دکھاں وچ ساڈا دل بر راضی، سکھی انہاں تو وارے،
قبول محمد بخشا راضی رہن پیارے او دکھ قبول محمد بخشا جے راضی رہن پیارے انہاں دے جلے دکھ ہوندے نے جنیاں تکلیفاں ہوندیاں نے وہ اپنے عشق دا ہور مزہ لیندے نے مزہ اور ود جاندا ہے چاشنی اور ود جاندی ہے اور میرے سونے نبی نے فرمایا ہے کہ سب تو زیادہ تکلیفاں اللہ دے نبیاں تے آئیں اندازہ کر جدوں مخالفین نے حضرت زکریا علیہ السلام دی آپ دا پیچھا کیتا نا آپ اپنے دشمنوں تو بچن دی خاطر آپ نے راہ اختیار کی تھی جاندے ہیں حضرت زکریا علیہ السلام نو ایک درخت نظر آیا آپ فرماتے ہیں مینو اپنے اندر لکا لے درخت نو فرماتے ہیں کیونکہ دشمن قریب آ گئے کافر قریب آ گئے آپ فرما نے مینو اپنے اندر لکا لے مڑ اللہ دا نبی ہوے درخت کیویں حکم نہ ملنے صدقے جاواں درخت چریا تے حضرت زکریا علیہ السلام درخت دے اندر چھپ گئے اندر چلے گئے جدوں کافر پہنچے کافراں دا ماما بھی آ گیا شیطان بھی پڑایا شیطان آ کے آندا ہے حضرت زکریا علیہ السلام اس درخت دے وچ لک گئے جی شیطان نے انہاں نوں دسیا شیطان آندا لہذا اس درخت نوں چیر دیو انہاں نے درخت دے اوتے آری رکھ دتی درخت نو چیر دیاں توجہ کری جڑا نقطہ بیان کرنا چاہنا وا جدو آری حضرت زکریا علیہ السلام دے دماغ تک اپڑی ہے آپ سرکار دی آہ نکلی آواز آئی ہے اگر دوسری دفعہ اوف نکلی اساں تیرا نام صابرین چو کٹ دیا ہے اللہ دے نبی پر امتحان ویکھ دماغ دے اتنے آرا چل رہا ہو مگر قربان جاواں بزرگ فرماؤندے نے اے اف کرن دی ممانعت تاں ہی آئی ہے تاں مولا نے اف کرن تو منع فرمایا کہ مولا سونے نے اس گل وال اشارہ فرمایا اے زکریا ہے میرا سین ہے میرا قریبی سین ہے میرا یار دوست سین پناہ درخت کولوں کیوں منگیا یہ تو میری مخلوق ہے یہ میری مخلوق ہے درخت میری مخلوق ہے وہ تو میری مخلوق دے اگے سوال کیوں کیتا ہے جدوں خالق کی تیرے نیڑے ہوئے
اسی گل دے اوتے آواز آئیے اے زکریا اگر دوبارہ اف نکلی اساں تیرا نام صابرین دے وچوں کٹ دیاں گے، ہٹا دیاں گے، مٹا دیاں گے۔ خدا دی قسم کر کے آنا حضرت زکریا علیہ السلام آپ سرکار دا سارا جسم چر گیا وے، ساری آری چل گئی ہے، لیکن دوبارہ آہ نہیں نکلی، دوبارہ اف نہیں نکلی۔ کیوں؟ وہ جانتے سن، وہ جانتے سن وہ بے نیاز مولا وے، وہ دے امتحانات دے اندر اف کرنا بھی ساڈے لئی بنا وے، اسا نہیں کر سکتے۔ انہاں رب سونے دے امتحانات دے اندر اف بھی نہ کیتی، آہ بھی نہ کیتی، نہ دکھ دا اظہار فرمایا، نہ تنگی دا اظہار فرمایا، نہ تکلیف دا اظہار فرمایا۔ مولا سونے دی طرفوں جو بھی امتحان آئے نے انہوں خوشی نال قبول فرمایا وے، خوش ہو کے قبول فرمایا وے، تنگ ہو کے تنگی دا اظہار نہیں فرمایا۔ کیوں؟ ایسے واسطے انہیں یہ گل کی او مولا سونیا تو راضی رہے، جڑے حال دے اندر تو راضی رہے اساں اسی حال وچ راضی ہاں۔ تامیاں صاحب فرماؤں نے فرمایا جنہ دکھاں وچ او ساڈا دل بر راضی، جنہ دکھاں وچ ساڈا دل بر راضی سکھیوں نہ تو وارے دکھ قبول محمد بخشا جے راضی رہے پیارے، دکھ قبول محمد بخشا جے راضی رہے پیارے۔ الغرض وقت تھوڑا ہے، جن بھی امتحان آئے نے اللہ دے پیاریاں دے اونا قدم پیچھا نہیں ہٹایا، اونا تنگی دا اظہار نہیں فرمایا، اونا اے ہوئی آکھیا وے یا مولا سونا جے تو ساڈے غم وچ راضی ہے اساں غم وچ خوش ہاں، جویں تو راضی رہے اساں اوویں راضی ہاں، اساں تیری رضا تے راضی ہاں۔ حتیٰ کہ میرے پاک نبی سرکار دے ایک صحابی بیمار ہو گئے، صحابی بیمار ہوئے نے، دوسرے صحابی انہوں نے پوچھن گئے نے، جدو پوچھن گئے نے بیمار پرسی واسطے گئے نے، وہ جڑے صحابی بیمار سن فرماؤں نے فرمایا میں اپنی صحت نالوں بیماری نو زیادہ ترجیح دینا وا، میں بیمار رہواں تے خوش رہنا وا۔ کیوں؟ بیماری دے اندر بندے نو اپنا رازق چوکھا یاد رہندا وے، مالک سونے دی یاد زیادہ رہندی ہے۔ آپ نے فرمایا میں صحت نالوں بیماری دے وچ زیادہ خوش رہنا وا۔ اے ہوئی نبی پاک دے صحابی دی گل حضرت امام حسین تک اپڑی ہے۔ میرے امام حسین نے جدو یہ گل سنی ہے آپ فرمایا اللہ تعالی رحمت فرمائے سونے نبی دے اس یار دے اوتے جنہیں آکھیا وے کہ میں بیماری نو صحت نالو عظیم سمجھنا وا، فرمایا انہاں تے بھی رحمت ہوے پر میں حسین دا موقع وے او بیمار رکھے اتھاں تاں وی راضی ہاں، او صحت مند رکھے اتھاں تاں وی راضی ہاں۔ اکھے جیوں تے امر جے رہے
جوں تے امر جے رہنا ہے تھا یارا دیس فقیراں بئیے اس نو جی جی کئیے ہو جے کوئی سٹے اوے گدڑ کوڑا یارا وانگ اروڑی رہیے قادر دے ہاتھ ڈوری ازانی قادر دے ہاتھ ڈوری ازانی باہو جوں رکھے تیوں رہیے سبحان اللہ قربان جاواں مولا سونے دی طرفوں مولا سونے دی طرفوں جو نہ لوگاں دے اوتے دکھ سکھ آیا ہے جو امتحان آئے نے انہاں ثابت قدمی دا اظہار فرمایا ثابت قدم رہے نے ثابت قدم رہے نے بھاویں اپنی جاناں دے نظرانے بھی پیش کرنے پے گئے نے بھاویں بچہ بھاویں کھمبے اولاد نسل کوہانی پئی ہے انہاں کوہا چھڈے نے پر رب رسول نوں ناراض نہیں کیتا قربان جاواں ایویں نہیں عشق محبت ہوندا عشق محبت تاہی ہوندا وے عشق محبت کہندا وے کہ جدوں یار دی طرفوں پیغام آوے پھر عاشق جان قربان کرے پھر محب اپنی جان نچھاور کرے اپنی ہر شے قربان کر دے وے پر یار نو ناراض نہ کرے الغرض جنگ احد اینو جنگ احد کیوں آکھیا جاندا ہے دراصل احد ایک پہاڑ دا نام ہے احد ایک پہاڑ دا نام ہے جڑا مدینے شریف تو تقریباً 3 میل دور ہے 3 میلاں دی مسافت تے مدینے شریف تو اود پہاڑ دور ہے کیونکہ اے مارکا اے عظیم حق و باطل دا مارکا اسے پہاڑ دے دامن دے اندر درپیش آئے اسے پہاڑ دے قریب درپیش آ جاوے اس واسطے اس لڑائی نو
غزوہ احد آکھیا جاندا وے، غزوہ احد دے نام تے مشہور ہے، اور قرآن مجید کے اندر اس جنگ احد کے بارے مختلف تھاواں تے ذکر آیا وے، مولا تعالی نے ادا ذکر مختلف جگہ تے فرمایا وے، قربان جاواں جنگ احد دے اندر، جنگ احد دے اندر صحابہ کثیر سن، صحابہ کثیر سن، صحابہ دا لشکر بہت وسیع سی، لیکن اے دے اندر میں سے جناب والی اے دے اندر میں 3 نقطے بیان کر لے جس دے واسطے میں موضوع جناب دے سامنے بیان کر رہا ہوں۔ سب تو پہلا نقطہ وہ یہ بیان کرنا ہے کہ پچھلے دنوں ساڈے گناہاں دی سزا ساڈی قوم دے وزیر اعظم عمران خان صاحب نے یہ بیان دیتا ہے کہ جنگے بدر دے اندر صرف 313 صحابہ تھے، باقی سب ڈرتے تھے، باقی سب صحابہ یعنی صحابہ جنگ بدر میں 313 صحابہ تھے اور باقی سب ڈرتے تھے جنگ لڑنے سے، اور جنگ احد میں کثیر صحابہ تھے، لیکن وہ جن کو نبی پاک سرکار نے طرح کی حفاظت کے لیے بٹھایا تھا انہوں نے نبی پاک سرکار کا حکم نہیں مانا اور لوٹ مار میں شامل ہو گئے۔ یہ الفاظ میرے کول موجود نے، محفوظ نے، ٹھیک ہے۔ ایک سے میں اپنے وزیر اعظم صاحب کی بارگاہ یہ جواب رکھنا ہے۔ دی بے ادبی تے گستاخی تو پہلے ہی معافی مانگ کے میں انہوں دی بارگاہ یہ عرض کرانگا، وہ تساں کرکٹ دے پلیئر ہو تو کرکٹ کھیڈو، وہ تھانوں وکٹاں دے بلے تو سوا کسی شاید پتا جی نہیں، تھانوں کی پتا وے نبی پاک دے صحابی دی شان کی وہ تسا میچ کھیڈو، وہ تسا کرکٹ کھیڈو، تسا گیند بلا کھیڈو، تسی اجے بال ہو، اجے چوری کھاؤ۔ میرے نبی پاک دے صحابہ نے خدا دی قسم کر گیا نا اپنی جاناں دے نذرانے پیش کر دیتے نے، لیکن سونے نبی دا حکم نہیں چھوڑی۔ وہ کرکٹ کھیڈنے والا کی جانے نبی سونے دے حکم دی شان کی، نبی دے حکم دی قیمت کی، نبی دے حکم دی قدر کی۔ اگر نبی دے حکم دی قدر پوچھنی ہے تو صحابی تو پوچھ، یہ صحابی تو پوچھ۔ انہوں نے آخیے کہ جنگ احد دے اندر انہوں نے نبی پاک سرکار دا حکم نہیں منیا۔ توجہ ہے، میں یہ دساگا کہ صحابہ نے جنگ احد دے اندر نبی پاک دے حکم دی قیمت دسی۔ سب تو پہلے جنگ بدر دے بارے 313 صحابہ سن، تین 313 صحابہ سن،
چند صحابہ بچے سن جڑے جنگ دے اندر شریک نہیں سن ہوئے. حضرت عثمان بن عفان آپ جنگ بدر شامل نہیں سن ہوئے. اور کیوں نہیں سن ہوئے؟ اس واسطے نہیں سن ہوئے کہ آپ دے گھر والیاں سن بیمار تے سونے نبی نے حکم فرمایا سی اے عثمان تو اپنی گھر والی دی کفالت کر تے جنگ دے اندر نہ. حضرت عثمان سرکار نبی سونے دا حکم من کے تے جنگ چ نہ گئے. حضرت حذیفہ اور حضرت شمان توجہ ہے انہاں دے بارے آندا ہے. اور ایک روایت دے اندر دوسرے صحابہ دا نام بھی آندا ہے. یہ ابو جہل تے کفار نال عہد کر بیٹھے سن. یہ ادھروں آ رہے سن, کفار نے راہ روک لئی. میں سنائی سی یہ گل, تھانوں باویں یاد ہوئے تو باویں نہ ہو. کفار نے راہ روک لئی سی. کفار نے آکھیا سی اساں ایک گل تے تھانوں چھڈنے ہاں جے تسی ساڈے نال وعدہ کرو کہ تسی محمد پاک دی طرفوں جنگ وچ شامل نہیں ہوو گے. انہاں آکھیا تھا وعدہ کرنے ہاں, اگرچہ انہیں اس نیت نال کیتا سی کہ یہ کافر نے سانو ایک دفعہ چھڈ دین اسی اپنے یاراں نال شامل ہو جائیں گے. لیکن سونے نبی نے فرمایا اے صحابہ میں عہد توڑن نہیں آیا, میں عہد نبھاون آیا. فرمایا اوتھے پاسے ہو کے بیٹھ جاؤ. دو او صحابہ, تیسرے حضرت عثمان بن عفان, چوتھے ایک اور صحابہ. الغرض چند صحابہ سن, ایویں 4 یا 5 صحابہ سن جڑے جنگ بدر دے اندر شامل نہ ہو سکے تے او بھی سونے نبی دے حکم نہ. اور آج ہمارے وزیر اعظم صاحب یہ کہہ رہے ہیں کہ جنگ بدر میں 313 شامل ہوئے تھے اور باقی ڈرتے تھے. میں کہتا ہوں ڈرتے وہ ہیں جو دشمنوں کے ساتھ کھیل کھیلتے ہیں, جو دشمنوں کو اپنے گھر میں بلاتے ہیں, جو دشمنوں سے اپنی قوم کو مرواتے ہیں. ڈرتے وہ ہیں, وہ نہیں ڈرتے, وہ کبھی نہیں ڈرتے جو اسلام کے غازی اور مجاہد ہوا کرتے ہیں. ڈرے تو کوئی تمہارے جیسے, ارے ڈرتے تو تم ہو کہ جو کفار کے ایک ایک اشارے پہ اپنی قوم کو لوٹ رہے ہو, اپنی قوم کو مار رہے ہو, اور اپنی قوم پہ دن بدن مہنگائی کا عذاب میں اضافہ کر رہے ہو. اشارہ کافر کا ہے, چل تم رہے ہو, ڈرتے تم ہو اور کہتے نبی کے صحابہ. شرم آنی چاہیے تمہیں. تو جو ہے وہ ڈر ہوئے تو کسی نو کرسی دا ہوئے. ساڈے نبی پاک سرکار دے صحابہ نے تھے بادشاہی نو صحابہ نے تے خود قبول نہیں فرمائی. بادشاہی دین کے باوجود قبول نہیں فرمایا.
کیوں وہ جانتے سن، انہوں نے پتا سی کہ جڑا بادشاہ ہوندا ہے وہ قوم دا خادم ہوندا ہے، تے ساڈے کولوں ایڈا وڈا جڑا ہے ذمہ اور ایڈی وڈی ذمہ داری جڑی ہے عہدہ جڑا ہے وہ نہیں سنبھالیا جانا، اساں متاں امت محمدیہ دی خدمت وچ کوتاہی کر بیٹھی ہے۔ اور آج یہ کہتے ہیں وہ ڈرتے تھے، خدا دی قسم کر گیا نا، اور میں آخر ملک دی فوج، تواڈے ملک دی پولیس، تواڈے ملک دی عوام، تواڈے ملک دی حکومت ساری اکٹھی ہو جاوے، یہ ایک پاسے، یہ سارے ایک پلڑے دے اندر آ جان، دوسرے پلڑے چ میرے نبی دا صحابی ہوئے، یہ سارے جگ دا جذبہ، سارے جگ دی غیرت ایک پاسے، میرے سونے نبی دے ایک صحابی دی غیرت ایک پاس، او پھر بھی بھاری ہے، او پھر بھی بھاری ہے۔ ایک کافروں دے وفادار نے، کافروں کے وفادار ہیں اور باتیں کرتے ہیں نبی کے صحابہ، شرم نہیں آتی؟ توجہ نہیں جو فرمائی؟ صحابہ پر وہ بات کرے، صحابہ کی شان پر یا ان کی تاریخ پر وہ بات کرے جو جانتا ہو کہ صحابی کسے کہتے ہیں۔ توجہ نہیں جو فرمائی؟ ذوق نراگ سبحان اللہ، قربان جاواں، اے ہوئی جنگ احد سی، اے ہوئی جنگ احد سی، حضرت رافع بن خدیج، حضرت رافع بن خدیج آپ سرکار آپ آخیا گیا وے تساں چھوٹے ہو، تساں چھوٹے ہو، واپس لگے جاؤ، واپس چلے جاؤ، کیونکہ چھوٹیاں دا کی کم میں میدان جنگ دے اندر ہے۔ حضرت رافع بن خدیج فرماؤندے نے آپ سرکار نو جدوں آکھیا گیا تساں چھوٹے ہو، وہ فوری طور تے پیراں دے پپاں تے کھڑے ہو گئے، انگوٹھیاں تے کھڑے ہو گئے، انج پیر چوک کے انگوٹھے لا رہے ہیں تاکہ میرا قد وڈا نظر آوے۔ نہیں سمجھ آئی؟ جدو آپ آخیا گیا تساں نکے ہو، تساں چھوٹے ہو، تساں واپس چلے جاؤ، تساں جنگ دے اندر شریک نہ ہو، آپ سرکار نے کھریاں چک لیاں، کھریاں چک لیاں، پباں دے بھار کھڑے ہو گئے، انگوٹھیاں دے بھار کھڑے ہو گئے، تاکہ مسلماناں دی جنی فوج کھڑوتی ہے باقی فوجیاں دے برابر میرا قد ہو جاوے۔ جدوں میرا قد وڈا لگے گا مینوں واپس نہیں بھیجن گے، مینوں جنگ دے اندر رلا لیں گے۔ قربان جاواں، جدوں صحابہ نے اقبال دا جذبہ ویکھیا وے کہ لڑائی دی خاطر پہ کھریاں چک لے یعنی پپا دے کھڑا ہو گیا وے کہ میرا قد وڈا نظر آوے، مولا سونے دی بارگاہ دے وچ انہاں دی یہ ہوئی ترکیب قبول ہو گئی۔ صحابہ فرماؤندے نے چلو تساں وی آ جاؤ۔ حضرت سامورہ رضی اللہ تعالی عنہ آپ دی عمر شریف بھی چڑھتی جوانی دے وچ سی، بچپنے تو جوانی وال قدم پہ رکھدے سن، گل سمجھیا جی، بچپنے تو جوانی وال قدم پہ رکھدے سن، یعنی کولے بال سن،
پھولی جوانی سی، نرم و نازک جوانی سی۔ حضرت سامورا آپ سرکار نو جدو عرض کیتی گئی ہے، آپ نو جدو حکم ہو جاوے کہ تساں بھی واپس چلے جاؤ، تساں بھی واپس لگے جاؤ۔ حضرت سامورا فرماؤندے نے فرمایا جس رافے نو، او رافے پہلا بچہ جس رافے نو تساں جنگ وچ لڑا جاوے ایندے تو میں کشتی جیت جانا۔ توجہ لئیے فرمائی۔ وہ حضرت رافع سرکار نو آخیا گیا نا کہ تسی واپس جاؤ، انہاں کھریاں چوک لئی تے صحابہ نے فرمایا چلو لگے جاؤ۔ پھر حضرت سامورا دی واری آئی، جدو حضرت سامورا نو واپس بھیجن لگے نا، حضرت سامورا فرماؤندے نے او حضرت رافع سرکار جنوں تسی نال لے چلے ہو نا، میں اودے تو کشتی جیت جانا۔ او میرے نال کشتی لڑے تے میں انہوں پچھاڑ دینا، تے انہوں نال لے کے چلے ہو تے مینوں چھڈ چلے ہو۔ واہ سونے نبی دے صاحب کفار دے ہاتھوں قوم نو مروانے والے تسی، او ڈرپوک تے بزدل تسی، کافر دے اشارے تے انج نچدے ہو جے میں خسرا نچے، باتیں کرتے ہو نبی کے ساتھ۔ اور یہ ساری ڈورو قوم نو بھی غیرت نہیں، وہ چڑھتے جوان نے، چڑھتے جوان نے تے ایک دوے دے مقابلے چائے کھڑے نے جنگ لڑنے واسطے۔ کیوں جا رہی ہے مینوں نہیں کھڑتے؟ آپ نے فرمایا حضرت رافع میں آپ کو کشتی جیت جاؤں نا، تے فرمایا جی شک ہے لڑا لو، ہوں لڑا لو، ہوں میں وکھا دینا وا میں تو کشتی جیت جانا وا۔ فرمایا جڑا میرے تو کشتی ہار جانا وے انہوں لے چلے ہو، مینوں کیوں چھڈ چلے ہو، میں بھی جاواں۔ قربان جاواں۔ جدو صحابہ نے گل سنی، صحابہ نے گل سنی کشتی والی، آپ سرکار دی بارگاہ عرض کیتی گئی کہ انہاں دونوں بالاں نو کشتی دی اجازت ہونی چاہیے، انہاں نو لڑاونا چاہیے، کشتی ہونی چاہیے۔ چنانچہ حضرت رافع سرکار اور حضرت سامورا سرکار دے مابین کشتی ہو گئی۔ جدو کشتی ہوئی ہے اوویں حضرت سامورا سرکار نے حضرت رافع نو چک دے ماریا، زمین تے بچھاڑ کے اتنے چڑھ گئے۔ قربان جاواں، یہ دراصل لڑائی نہیں سی، یہ دراصل لڑائی نہیں سی، یہ دراصل محبت سی۔ دراصل محبت سی کہ ایک صحابی نے دوسرے صحابی تو کشتی اس واسطے جیتی تاکہ میں جنگ وچ شامل ہو جاؤں۔ قربان جاواں، اس طرح جدوں آپ نے کشتی جیت لئی، حکم ہویا حضرت سامورا نو بھی لے چلو۔ اوے خدا دیا بندیا، میرے نبی پاک دے جان اشار چڑھدے جوان انج جذبات جناب والی، انج ذوق شوق رکھدے نے، انج جہاد لڑن دا ذوق رکھدے نے، انج شہید ہون دا ذوق رکھدے نے۔ قربان جاواں، ایک صحابی دے بارے آوندا ہے، کہ غالباً جنگ بدر سی یا جنگ احد سی، ایک جنگ دے اندر عمر چھوٹی سی شریک نہیں ہو سکے۔ جدو رات
رات پئی مولا دی بارگاہ سجدہ ریز ہو کے دعا کرنے نے یا مولا سونیا یا میرے تو جوانی کھول یا جوانی کھول مینوں موت دے دے یا کوئی سبب بنا دے میں جنگ میں بھی شامل ہو جاواں. انہاں دی دعا مولا دی بارگاہ وچ قبول ہوئی. تھوڑی دیر گزری دروازہ کھڑکیا ویکھیا مامو جان آئے کھڑے نے. پوچھیا خیر حکم پیغام لے کے آئے نے. فرماؤندے نے پتر چل تینوں بھی جنگ شامل ہونے دی اجازت مل گئی. تلوار چکی ہے گھروں باہر نکل کے تے خودے گئے خوشی مناؤندے گئے نے. او میں آکھنا وا اگر بے ادبی نہ ہوئے وزیر اعظم صاحب دی بارگاہ چ میں عرض کرنا وا او ایتھے دے نکے نکے بال بھی خوشی نال پہ قربان ہوندے. اے اوہی جہاد ہے اے اوہی جہاد ہے اے اوہی جہاد جس جہاد تھوڑے نزدیک شر پسندی آخیا جاتا ہے تھوڑے نزدیک دہشت گردی آخیا جاتا ہے تھوڑے نزدیک فتنہ بازی آخیا جاتا ہے. اور میں آخیا وے وزیر اعظم صاحبہ تینوں کی پتا وے تساں جنہاں نال یاریاں لائیاں نے وہ تے اس جہاد نو فتنہ کہندے نے وہ تے اس جہاد نو شر کہندے نے وہ تے اس جہاد نو دہشت گردی کہندے نے. تا تسی پہ صحابہ تے گلاں کردے ہو تا تسی پہ صحابہ کیونکہ صحابہ دی حقیقت تو کوئی واقف ہوے تے انہاں دی شان بیان کر سکے وگرنہ صحابی دی شان یا میرا رب جاندا وے یا رب سونے دا حبیب جاندا. توجہ ہے مینوں پتہ ہے کچھ دوست احباب مینوں بڑے عرصے سے پتا ہے یہ کہیں لے لیں بھائی یار اوے تے ساڈا مولوی سکا سلطان ہے پر ممبر تے بہندا تے سلطان رہی بن جاندا بڑکاں ماریاں ماردا ہے. او میں آکھیا وے اے بڑکاں میرے ذاتی غصے دیاں نہیں ہیں تساں کو میرے بال مارے نے تھوڑیاں میریاں کو زمیناں سانجیاں تھوڑا میرا ذاتی جھگڑا کی کوئی جھگڑا نہیں یہ ذاتی غصہ نہیں یہ کوئی اپنے آپ مناؤ والی بڑکاں نہیں. الحمدللہ مرشد لجپال دی نگاہ دا صدقہ دین دی غیرت دیاں بڑکاں نے. میں نہ خدا دی قسم کر کے کہ زمین پھٹے تے وچ وڑ جائیے زمین پھٹے تے وچ وڑ جائیے لکھ لعنت ساڈیاں جوانیاں دے اوتے ساڈیاں زندگیاں دے اوتے اج نبی دے صحابہ دی ایڈی توہین پئی ہوندی ہے اور اساں خاموش ہو کے بیٹھے اساں چپ کر کے بیٹھے ہیں. ساڈے خون ایڈے ٹھنڈے ہو گئے ایڈے بے غیرت بن گئے ہیں کہ جڑے ساڈے سردار نے جنہاں دے ایمان عقیدے دے اوتے ساڈی بنیاد رکھی گئی ہے اج انہاں دے خلاف طاغوتی طاقتاں پھونک رہی ہیں اور اسی چپ کر کے بیٹھے. توجہ نہیں یہ فرمائی. او چلو یار یہ ڈنڈے دی طاقت نہیں تے زبان تے ساڈے اختیار ہی نا
آ ڈنڈے نال تے روک نہیں سکتے، وہ تے حاکم دا کام ہے، تے زبان تے ساڈے قبضے سے، تے زبان نال تے کر سکنے ہیں یار. توجہ نہیں جے فرمائی. میں آخے جتھے جتھے ایڈا شہید ہون دا چاہوے قربان جاواں قربان جاواں. جنگ بدر ہو رہی ہے، جنگ بدر ہو رہی ہے. نبی پاک سرکار دے، نبی پاک سرکار دے ایک چھوٹے جیسا بھی نے، عمر دے چھوٹے نے، عمر دے چھوٹے نے. قربان جاواں آپ سرکار بہ گئے، آپ سرکار بہ گئے کھجوراں کھا رہے نے. یہ واقعہ میں اگے بھی تھانوں جنگ بدر دے واقعات ہی سنایا سی. آپ سرکار قربان جاواں حضرت سعید بن عاص یہ تو کفار دے وچ، حضرت عمیر سرکار، حضرت توجہ ہے، بلکہ حضرت عمیر سرکار دے بھی چھوٹے بھرا سن، حضرت عمیر سرکار دے بھی چھوٹے بھرا سن. جناب والی نوی نوی عمر چھوٹے نوی جوانی پہ چڑھتے ہیں. حضرت عمیر سرکار نے، حضرت عمیر سرکار نے اپنے بھائی نو آخیا وے، اپنے چھوٹے بھرا نو آندے نے تو مڑ جا، تو مڑ جا. حضرت سعد بن نبی وقاص دے چھوٹے بھرا حضرت عمیر بن نبی وقاص ہیں. جدو حضرت سعد بن نبی وقاص ہیں آپ نے آخیا تو واپس چلا جا، تو واپس مڑ جا چھوٹا وے. اور رون لگ پے، رون لگ پے. جی بچہ ضد کر دے، بچہ لوٹ پوٹ ہون لگ پہ، آپ سرکار زمین تے لیٹن لگ پے. فرمایا میں جانا، میں جانا ہی جانا وے، میں جانا ہی جانا وے، میں نہیں رہنا، میں نہیں رہنا. جس جنگ دے اندر رب سونے دا حبیب جا رہا وے میں کیوں نہ جاؤں. آپ سرکار جاندی باری جاندی باری انج رلے انج روئے تے انج جنابے والی گریا داری کیتی. نبی پاک سرکار نے جس ویلے آپ دا رونا ویکھیا نہ فرمایا یار اینو بھی آون دیو. تے جس ویلے اوتھے پہنچے نا حضرت عمیر بن نبی وقاص سرکار جڑے سن آپ بہ کے کھجوراں کھا رہے سن، ادھر جنگ لگی سی. تے قربان جاواں نبی پاک سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم آپ سرکار جہاد کے اتنے وعد فرماندے ہویا، جہاد کے اتنے وعد فرماندے ہویا فرمایا آ تھوڑے سامنے جڑا نا جنت، جنت دا میدان لگیا ہویا ہے کہ جنہیں اتھے جان قربان کر لی ہے مولا سونے نے انہوں سیدھا جنت دے. جدو حضرت عمیر بن نبی وقاص نے یہ گل سنی فرمایا اچھا اتھے بندہ مرے تو جنت لبدی ہے. اینج جنابے والی آپ دی گود کھجوراں پئیاں سن، آپ نے چھانڈ کے پرا ماریاں نے. فرمایا آ پیا جاندا ہے، فرمایا جے جنت لبدی ہے تو میں آ پیا جاندا جے. قربان جاواں کھجوراں پاسے سٹیاں نے، حج پے نے، حج پے نے، نویں جوانی ہے لڑک پن تو جوانی وال پہ چڑھ دے نے، چھوٹے جے نے آپ بھج پے نے، تلوار لے کے کافراں دی صف وچ وڑ گئے، لڑدے لڑدے شہید ہو گئے، لڑدے لڑدے شہید ہو گئے. اور میں تے آنا سانو تے تاریخاں دسدیاں نے، سانو بزرگ دسدے نے، سانو تفسیراں دسدیاں نے، سانو تاریخ گواہی دیندی ہے. میرے پاک نبی دا ہر صحابی شہادت دا شوق رکھدا.
آخیا وہ لتاں تھوڑیاں کمبن دشمن نو ویخ کے امریکہ دی بڑک سن کے تھوڑیاں ٹٹیاں نکل جان تسی اپنے تے قیاس کرو نبی دے صحابہ تے خیر ہے جے چلو تسی ڈردے ہو سانو پتہ ہے تساں بزدل لو ڈردے ہو سانو پتہ ہے اساں جاننے ہیں پر ساڈے گناہاں دی شامت ساڈے کرتوتاں دی شامت کہ جی آپ تساں ڈردے ہو تے کم از کم نبی دے صحابہ تے زبان نہ کھولو اقبال فرماؤندا ہے کافر کی موت سے بھی لرزتا ہوں جس کا دل کافر کی موت سے بھی لرزتا ہوں جس کا دل کہتا ہے کون اسے کہتا ہے کون اسے مسلمان کی موت مری یہ تھوڑیاں لتاں کمدیاں نے ڈرپوک تساں بزدل تساں آکھو نبی دے صحابہ خدا دی قسم کر کے آنو میرے نبی پاک دے صحابہ دے اندر مولا نے او عشق و محبت رکھی سی پلتے انگاریاں تے لیٹنا گوارا کیتے قدم پیچھے نہیں ہٹا تسی آندے ہو ڈردے سن بلدے انگاریاں تے لیٹے نے سینے تے چاکیاں برداشت کیتیاں نے ہتھاں پیراں دے وچ میخاں برداشت کیتیاں نے پر پھر بھی سونے نبی دی محبت سونے نبی دا عشق اور سونے نبی دا راستہ چھڈیا توجہ ہے اوئے بول دے نہیں یار قربان جاواں اجے بھی کئی لوگوں ترقی یافتہ لوگوں نیچری اور لبرل طبقے اپنی شاہ اپنی بادشاہی نال بڑی محبت ہے اپنی حکومت نال بڑی محبت ہے وہ میں آخرا چلو تسا اپنی حکومت دے دستور چلاؤ چلو تسا اپنا ظلم دا بلار گرم رکھو جو مرضی رکھو کم از کم نبی دے صحابہ تے زبان درازی نہ کرو نبی دے دین تے زبان درازی نہ کرو قرآن تے زبان درازی نہ کرو قانون سیاسی قانون چلاون والا کی جانے نبی دے قانون کی جانے قرآن دے قانون کی جانے اسلام دے قانون اپنا نظام چلاؤ حضرت عبداللہ بن مبارک امام بخاری دا استاد ہے آپ تو کسے پوچھے ہو کہ حضرت امیر معاویہ سرکار افضل نے یا عمر بن عبدالعزیز افضل نے عمر بن عبدالعزیز اگرچہ عادل بادشاہ سی اور عدالت دا جھنڈا انج گاڑیا وے عمر بن عبدالعزیز دے زمانے چ بھگیاڑ تے بکریاں ہکے تالاب تو پانی پیندیاں سن انج انصاف انج عدل قائم کیتا وے پر صدقے جاواں پوچھا گیا امیر معاویہ افضل نے یہ نبی دے صحابی نے یا عمر بن عبدالعزیز افضل نے آپ نے فرمایا پناہ خدا دی مینوں اس زمانے دے وچ جینا پائے گیا وے جس زمانے چ صحابی تے غیر صحابی نو تولیا جا رہا
فرمایا جس گھوڑے دے اتے حضرت سیدنا امیر معاویہ نے سواری فرمائیے، جس گھوڑے دے اتے آپ نے سواری فرمائیے، اس گھوڑے دی ٹاپ نال جڑی مٹی اس گھوڑے دے نک وچ داخل ہوئی ہے، فرمایا امیر معاویہ دے گھوڑے دے نک دی مٹی، امیر معاویہ دے گھوڑے دے نک دی مٹی ایک پاسے، زمانے دے کروڑا عمر بن عبدالعزیز ایک پاسے۔ فرمایا مقابلہ پھر بھی نہیں ہوتا، مقابلہ پھر بھی نہیں ہوتا، نبی دے صحابی دے گھوڑے دی مٹی ایک پاس ہے، زمانے دے کروڑا عمر بن عبدالعزیز ایک پاس ہے۔ فرمایا مقابلہ پھر بھی نہیں ہو سکتا، ایک گھوڑے نبی دے صحابی دے گھوڑے دی نک دی مٹی افضل، زمانے دے کروڑا ولی دا مقابلہ نہیں کر سکتے۔ اوے خدا دا بندہ، جس گھوڑے دے ٹاپ دیاں قسماں رب سونا کھاوے، مولا سونا فرماؤندا ہے، مولا سونا فرماؤندا ہے والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا۔ وہ جس جماعت دے چلدے گھوڑیاں دی اڑدی مٹی دی قسم رب کھاوے، کیا عجب زمانہ آیا ہے، کیا عجب زمانہ آیا ہے کہ آج نبی کے صحابہ پہ زبان درازی ہو رہی ہے۔ خدا دی قسم کر کے اگر ساڈیاں گردناں کٹ جان، ساڈے خون وگ جان، سانو کیما کر دیتا جاوے، پھر بھی نبی سونے دے صحابہ دا احسان اسی آج یہ باتیں کر رہے ہیں نبی کے صحابہ، جنہوں نے نبی کے دین کی ہر وقت اور ہر جگہ پاسبانی فرمائی، او انج ذوق رکھن، انج جذبہ رکھن، اور یہ آکھے وہ ڈرتے سن۔ خدا دی قسم کر کے آنا، نبی سونے دے صحابہ دے وچوں کوئی صحابی بھی ایسا نہیں سی جڑا کافراں دا خوف رکھدا ہوگا، جڑا کافراں دا خوف رکھدا ہوگا۔ میں آخیا تسی اپنے محلاں دے وچ بہ کے، اپنی کرسی دے اتے بہ کے، اپنے تخت دے اتے بہ کے، اپنے گھر دے اتے بہ کے امریکہ برطانیہ دے فون تو ڈردے ہو کہ مت پچھوں انہاں دا فون آ جائے تے ساڈی بےزتی تے سانو جناب علی ساڈی حاضری لگ جائے۔ تساں انہاں دے حکم تو ڈردیاں ہویاں اپنی قوم نو ظلم دی چکی دے وچ پی کے رکھیا ہویا ہے، تسی اپنے اتے نبی دے صحابہ نو قیاس کردے ہو۔ خدا دی قسم کر کے غیرت دی بنیاد ہی نبی دے صحابہ نے رکھی، غیرت دی جذبہ جہاد، شوق جہاد اور دین دے اوتے مر مٹن دا ولی صحابہ سکھایا ہے۔ اج تو کیا نا بزدل سن، ڈردے سن۔ خدا دی قسم کر کے نا آخری گل سنا کے گل مکاؤنا ہوئے، اج ایک گل کیتی ہے جنگ احد دے زمن دے اندر، باقی دو رہندیاں نے وہ کراں گا اگلے جمعے تے انشاءاللہ۔ نبی پاک دے صحابہ جدوں تھوڑے سن سونے نبی نے حکم فرمایا اجے اپنا ایمان لکا کے رکھو، اجے اپنا ایمان
لکا کے رکھو. اچھا ہوں مینو یہ دس ہوں جے کوئی کم وقت ہی آخے نبی ڈردا سی نہیں تو کیوں لکایا ایمان نو؟ جے کوئی بدبختی سمجھے نبی ڈردا سی تے نبی پاک سرکار تے فرماؤندے نے اے عائشہ اگر میں رب سونے نو آکھاں نا مولا اے پہاڑ سونے دے بنا کے میرے نال چلا دے تے چلا دے تے ایک دعا چ فرماون نبی سونا آپ نے فرمایا میں ایک دعا کر دیواں تا قیامت روئے زمین سے کافر نہیں بچے گا. لیکن امت واسطے سبق سی فرمایا اجے اپنا ایمان لکا کے رکھو. تے صحابہ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ عرض کردے نے سونیا اسی ایڈے کمزور صحابہ رو رو کے عرض کرتے سن سونے سانو اجازت دیو اسا مارا کھان لئی تیار ہو گئے. کافر کی کرن گے؟ سانو مارن گے، ساڈا چمڑا لا دین گے، سانو کیما کر دین گے. فرمایا سونے تیرے عشق اور محبت دی لذت دے اندر اپنا کیما کراؤن واسطے تیار ہو چکے ہیں. حضرت سیدنا صدیق اکبر سرکار نے پہلا خطبہ دیتا اپنی برادری نے ماریا، اپنی برادری نے ماریا، اتنا ماریا کہ لو لوہان ہو گئے، بے ہوش ہو گئے. جدوں بے ہوش صدیق نو چک کے گھر لے آندا گیا جس ویلے اکھ کھلی ہے نا ہوش آیا فرمایا میرے یار دا کی حال ہے. فرمایا میرے یار دا کی حال ہے. لوگ آخیا صدیق جی کی خاطر تینوں مار پئیے پھر وہ نام لینا، پھر وہ نام لینا. حضرت صدیق اکبر فرماؤندے نے اساں اپنیاں جاناں نالوں ود محبوب خدا نال محبت کرنے ہیں. اسانوں اپنیاں جاناں دی پرواہ کوئی نہیں، اسانوں سونے نبی نال محبت ہے. او لوگ جنہ لوہے دیاں کنگیاں نال اپنیاں کھلاں لوا دتیاں نے پر رات بعد نہیں آئے. اج انہاں دی زبان تنادی ہو رہی، اج انہوں ڈرپوک اور بزدل ماد اللہ آخیا جا رہا ہے جنہوں نے اسلام دی خاطر اپنا ہر شے قربان کر کے یہ ثابت کیتا ہے کہ اساں اسلام دے سچے یار ہاں. پناہ دے بے رب سونا اس دور تو اس دور دے لوگ کہ جتھے نبی دے صحابہ تے سبحان درادی کیتی جا رہی ہے. مولا سونا ایسے لوگاں نو چھیتی ایسے لوگاں تو چھیتی اپنے محبوب دی امت نو بری کر دے گا تے او قانون لیاوے جدے چلان واسطے کوئی حضرت عمر دے خلیفے دی ضرورت ہے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.